عرض کردا ہے یا رسول اللہ کملی والے مینوں ڈاڈیاں دینا میری مدد کرو چٹ کر کے کیونکہ میرا ایمان ہے میرا عقیدہ ہے مدینے دے اندر مال نال نہیں جایا جاتا پیسیاں نال نہیں جایا جاتا اس مدینے دے اندر جائیداداں نال نہیں جایا جاتا مدینے دے اندر ہو جاتا ہے جنوں زہرا دے بابا بلا لیندے نے جنوں تساں بلا لیندے ہو جندا بازو تسی پھڑ دے ہو انہوں کوئی روک نہیں سکدا انہوں کوئی واپس نہیں موڑ سکدا وہ کہندا ہے میرا ایمان ہے کملی والے میرا عقیدہ ہے کہ پیر جنا دے کامل باہوں او کندی لگ دے جناب حضرت عبداللہ بن مبارک رضی اللہ عنہ رحمت اللہ تعالی علیہ ایک بہت بڑے ولی ہوئے نے رب دے صحابی نہیں ولی نے رحمت اللہ تعالی علیہ آپ دے زمانے تک بڑا خوبصورت واقعہ ہے کہ ایک کریم نبی دا عاشق سی غلام سی جنہوں مدینہ شریف نال بڑا پیار سی ہاں جی سانو بھی بڑا پیار ہے اللہ پاک سانو کدی لے جائے مدینہ شریف دے اندر رب کدی مدینہ دے اندر لے جائے تو لکھے ہے روایتاں دے اندر کہ انہوں مدینے نال بڑی پیار سی تے آیا بڑا غریب بڑا ماڑا ہے بڑا غریب ہے مدینہ شریف نال بڑا پیار ہے ہر ویلے مدینہ کردہ ہے لیکن مدینہ شریف جان واسطے طاقت نہیں استطاعت نہیں مال نہیں مدینہ شریف دی محبت سینے اندر ہے لیکن مال و دولت اتنا نہیں کہ وہ مدینے دے اسباب پیدا کر سکے جا سکے ایک مرتبہ دل دے اندر بڑی تڑپ آئی مدینہ شریف وال منہ کیتا ہے رو رہے ہزاروں قطار رو کے کملی والے دی بارگاہ دے اندر مدینہ شریف دیاں التجامہ پیا کر دے تمنا دا اظہار پیا کر دے دعاواں پیا کر دے اللہ اکبر کبیرہ تے کی پیا آندا ہے جناب والا ہن جاندا دن کردا ہے نا او بھی مل کے کہے گا او مدینے والا منہ کر کے آندا ہے تیرے روزے تے آواز دنال مل کے تیرے روزے دے آواں میں مدینے وچ رہن والے آ جانے اکھیاں نال لاواں میں مدینے وچ رہن۔ ایک دن انہیں ویکھیا کہ قافلہ جا رہا ہے، پرانے وقتاں دا دور ہے، تو دریائی اپنا سمندری سفر نے، پانی دے اندر سفر ہو رہے نے، تو انہیں ویکھیا کہ ایک بیڑا تیار ہے جڑا مدینہ تے مکہ شریف وال جا رہے ہے۔ انہیں بھی ارادہ بنیا تے چلا گیا، اندے کول کوئی پیسے نہیں، کوئی مال نہیں، جا کے بیڑے دے اندر بغیر ٹکٹ تو سوار ہو گیا، بہ گیا۔
کچھ دیر گزری تے کوئی او ٹکٹ چیکر آیا تے آ کے آندا ہے اوندا حال ویکھ کے اوندے کپڑے ویکھ کے اوندا میلا کچیلا جسم ویکھ کے آندا ہے تو کتھے جا رہے ہیں کیوں آ کے بیٹھے ہیں انہیں کہا میرے میلے کچیلے جسم والوں نہ ویکھ اے بھی اوتھے جا رہے نے جتھے میں جا رہے ہاں تے میرا ایمان ہے جس بارگاہ دے اندر میں جا رہے ہاں اوتھے کپڑے نہیں ویکھے جاندے اوتھے جناب والا چنگے حسن نہیں ویکھے جاندے امیریاں نہیں ویکھیاں جانیاں پیسے تے جائیداداں نہیں ویکھیاں جانیاں اوتھے تے عشق ویکھیا جاندا ہے تے اگر عشق دی گل کرنا ہے تے میں آنا انہاں ساریاں نالوں سچا عشق تے میں لے کے جا رہے ہاں انہاں نالوں اللہ اکبر مل کے جناب والا اور کے کہنا ہے میں اس بارگاہ دے اندر جا رہا ہوں جتھے جناب والا حسن نہیں ویکھیا جاندا جتھے مال نہیں ویکھیا جاندا جتھے جائیداداں نہیں ویکھیاں جاندیاں میں اوتھے جا رہا ہوں اس واسطے مینوں روکی نہ او ٹکٹ جا کر کہندا ہے پاویں چلا جا لیکن مینوں ٹکٹ تے وکھا نہ او کہندا ہے میرے کول ٹکٹ کوئی نہیں ہے میں ٹکٹ نہیں لے سکدا میرے کول پیسے کوئی نہیں او تینوں اللہ دا واسطہ ہے مینوں جان دے او مینوں جان دے میرے کول ٹکٹ کوئی نہیں ہے لیکن دل دے اندر میں سچا عشق لے کے آیا ہوں میں وعدہ کرنا وا اج مینوں جان دے میں مدینے والے دی بارگاہ دے اندر تیرے واسطے دعاواں کراں گا تیرے واسطے نیک تمناواں کراں گا او مینوں جان دے او کہندا ہے نا نا اساں تے سواریاں لے کے جانا ہے اگر مال ہے پیسے ہیں نہیں تے آ جاؤ نہیں ہو تے اتر جاؤ او کہندا مینوں اتاری نہ او مینوں نہ اتاری میں بڑیاں چاہتاں دے نال آیا وا میں بڑیاں محبتاں دے نال آیا ہاں میرے سینے دے اندر مصطفیٰ کریم دا عشق ہے بڑا عرصہ ہویا ہے مدینہ ویکھن دا چاہے مینوں سرکار دا روضہ ویکھن دا چاہے میں آج آئی گیا ہاں مینوں جاون دے او تیرا کچھ نہیں ہو جانا تیرا کچھ نہیں جانا مینوں ایک واری جان دے لیکن نانا انہیں کیا اتر جا انہیں بازو تو پکڑے آئے بازو تو پکڑ کے پار جدو سٹیا ہے نا جدو پار سٹیا ہے نا جڑے دیوانے ہوندے نے او مستانے ہوندے نے جدو چوٹاں لگ دیاں نے جدو یار نو چوٹ لگ دیئے پھر یار مدد واسطے بھی ہوندے نے چوٹ لگی ہے نا جدو یار نو تے جناب والا سمندر دے کنارے تے کھڑا ہے رو رہے آئے اکھاں دے وچوں آنسو نے عرض کردا ہے میں کروں آیا ہاں دس کے آیا ہاں مدینے جا رہے ہاں میں تے دن رات رونا ہاں لوکی مینوں دیوانہ کہندے نے اگر میں ہن بھی واپس چلا گیا تے مینوں لوکاں نے کی کہنا ہے میں واپس نہیں ہو جانا یا رسول اللہ یا تے مدینے بلا لو یا اج میں تھی جان دے دیواں گا اکھاں چوں آنسو زارو قطار رو رہے نے او دیوانہ سرکار دا سمندر دے کنارے تے کھڑا ہے تے اکھاں نال پیا ویندا ہے کہ اے بیڑا چلیا اے ہن چلیا ویندیاں ویندیاں او مدینہ شریف دے مسافراں والا بیڑا نظراں تو اوجل ہو گیا جدا ہو گیا تے او دا عشق تے او دا درد اور زیادہ ود گیا اکھاں چوں زارو قطار آنسو نے رو رہے ہے پیر باؤ نے بڑی خوبصورت ترجمانی فرمائی پیر باؤ آندے نے رو رو کے کی پیاندہ ہوئے گا اللہ اکبر کبیرہ سلطان العارفین عارفین حضرت سلطان باؤ رحمت اللہ تعالیٰ علیہ آ بولے آ فرماندے نے نالے زارو قطار پیا روندا ہے رو رہے آئے تے نالے پیا آندا ہے عرض پیا کردا ہے سن فریاد
روندا ہے تو کہنا ہے کملی والیا میرا بیڑا اڑیا بھی نہیں پہندے ڈرے کے عرض کردہ ہے یا رسول اللہ کملی والے مینوں ڈاڈیاں بھیڑا میری مدد کرو چٹ کر کے کیونکہ میرا ایمان ہے میرا عقیدہ ہے مدینے دے اندر مال نہیں جایا جاتا پیسے نال نہیں جایا جاتا اس مدینے دے اندر جائیداد نال نہیں جایا جاتا مدینے دے اندر ہو جاتا ہے جنوں زہرا دے بابا بلا لیندے نے جنوں تساں بلا لیندے ہو جنہ بازو تسی پھڑ دے ہو انہوں کوئی روک نہیں سکتا انہوں کوئی واپس نہیں موڑ سکتا وہ کہندا ہے میرا ایمان ہے کملی والے میرا عقیدہ ہے کہ پیر جنا دے کامل باہوں او کندی لگ دے تارے کے جی رو رہے اکھاں چوں آنسوں زارو قطار پہ روندے اچانک جناب والا سورج غروب ہونے دا وقت آیا ہے دل دے اندر خیال آیا مدینے تے جا کے ہی رہنا ہے یا میں مرنا ہے ایتھوں میں نہیں جانا مدینے جاواں گا پر نماز دا وقت نماز تے پڑھنا انہیں سمندر دے پانی دے نال وضو کیتا ہے وضو کر کے کملی والے دا دیوانا جدوں نماز دی نیت بنن لگا ہے نا انہیں این کر کے ہاتھ اٹھائے نے انہیں کناں نال ہاتھ لائے نے ادھروں آ کے اودی پشت تے اودی کان تے ہاتھ آیا ہے کسی نے آ کے ہاتھ رکھے آئے آکھن والے نے کیا ہے او غلام کیوں پریشان ہے تیری وجہ تو میں نویں بھیجا گیا ہے انہیں جدوں پیچھوں تک آیا نا نورانی چہرے والی خوبصورت ہستی کھڑے نے وہ کہندا ہے تسی کون ہو آن دی وجہ کی ہے کون ہو کیوں آئے ہو وہ بول کے کہندے نے میرا نام حضرت خضر ہے میرا نام خضر ہے اے اونے مدینے وچوں کملی والے تشریف لے آئے نے زہرا دے بابا آئے نے آ کے مینوں حکم سنایا ہے اوے خضر جا اس پار سمندر تے ایک میرا غلام پہ تڑپدا ہے انہوں میرے کول لے کے آیا ایک غلام پہ تڑپ دے انہوں میرے کو لے کے آ میں کیا کوئی لان آلا تے ہوئے نبانیاں کملی والے جان دینے کوئی سچی لاوے تے صحیح نہ کوئی لاوے تے صحیح نہ اللہ اکبر کمیرہ اللہ اکبر کمیرہ جناب حضرت خضر علیہ السلام آپ نے کیا در ہاتھانوں تھامنا ہاتھ پکڑے آپ دا پکڑ کے ایک لازے دے اندر آپ نے انہوں سمندروں پار رکھے آئے سمندروں پار جا کے انہیں وضو ادھر کیتا سی نماز جا کے ادھر نیت کی تھی اور نماز پڑھ رہے آئے نماز پڑھ دیا ادھر وہ بیڑا بھی آگے آئے وہ جناب والا حاجیاں دا بیڑا بھی آگے آئے انہیں جدو سلام پھیرے آئے نا وہ جناب والا پوچھ دینے تو کنج آیا ہے تو تے اس پار سائیں ساڑھے تو پہلے کوئی بیڑا بھی نہیں آیا اور تو کنج آیا ہے وہ کہندا ہے تسی مال دے زور تے آئے ہو تسی پیسے دے زور تے آئے ہو تسی جناب والا
اپنی طاقت تے اپنے مال تے پیسے دی زور تے آئے ہو میرے کول اپنی طاقت تے کوئی نہیں میرے کول اور تے کچھ بھی نہیں یاد کملی والے دی نگاہیں دل دی اندر سچا عشق ہے تسی پیسے دے زور تے آئے ہو میں عشق دے زور تے آیا اللہ اکبر سبحان اللہ جی تساں پاویں پیسے دے زور تے آئے ہو پر میں پیسے دے زور تے نہیں میں تے عشق دے زور تے آیا مینوں تے کملی والے نے آپ بلایا ہے مینوں تے زہرا دے بابا نے آپ بلایا ہے صاحب تا میں کیا کوئی لاوے تے سکی وہ نبھانا جان دے نے وہ نبھانا جان دے نے پر کوئی لان والا ہوئے نا آؤ نظر اپنی توجہ دے نال سرکار دے ملان دے اندر بے کے ایک لفظ زبان ہو کے جناب والا مل کے کملی والے دیوار گاہ دے اندر ہاتھ جوڑ کے عرض کرنے آؤ یا رسول اللہ سب لاڈے غلام نوکر تے کمنیاں کی ہویا خطا کارا کی ہویا گنہگارا کی ہویا ماڑے لیکن تواڈے درد نوکر تے غلام اسی التجا کرنے سونے اے جانورات بھی کرم فرماون والے اے جناب والا اپنے غلاماں تے کرم فرماون والے اے جناب والا اسی اس پاک محفل دے اندر بیٹھ کے تواڈی بارگاہ دے اندر دست وسطاں التجا کرنے اور دنیا دا مال نہیں چاہیدا کچھ نہیں چاہیدا کرم دی نظر مانگنی ہے تے سارے عرض پہ کرنے کرم کی ایک نظر پر خدا را یا ہن نہیں چپ رہنا سارے نے بولنا ہے آخری گھڑیاں نے اپنے دکھاں نو سینے دے اندر جما کے اپنی پریشانیاں نو سینے دے اندر رکھ کے ایک آواز دے نال نگاہاں نو جھکا کے کیونکہ ساڈا ایمان ہے اسی اچھے بیٹھے زہرا دے بابا سانو ویندے بھی پے نے ساڈیاں التجاواں سندے بھی پے نے ساڈی مدد بھی فرما سکدے نے کملی والے آ سکدے نے کو بلانا لاؤ میں تے سینا اسی التجا پہ کرنے کرم کی ایک نظر پر خدا را یا کہیں کرم کی ایک نظر پر آنکھوں خدا را یا رسول لا کرم کی ایک نظر پر خدا را یا رسول لا کسی نو پیسے تے مانے کسی نو جائیداداں تے مانے کسی نو عبادتاں تے مانے کسی نو روزیاں تے زکاتاں تے حجاں خیراتاں تے مانے مینوں کسے گل تے مان نہیں اگر دل دے اندر مان آندا ہے ایک ہی گل تو آندا ہے تمہارا ہو تمہارا ہو تمہارا واہ تمہارا ہو تمہارا ہو تمہارا یا رسول اللہ یا رسول اللہ آج اس گھر دے اندر اسی بیٹھے ہیں تہاڈا ذکر پہ کرنے اسی دعا کرنے کملی والے ساڈے تے بھی کرم ہو جائے ساڈے تے بھی نظر کرم ہو جائے یا رسول اللہ مظہر حسین بڑے علی اس تے بھی نظر کرم ہو جائے اس دی بخشش و مغفرت ہو جائے ان دنیا تو درجات بلند ہو جاون ساڈے جتنے بھی دنیا تو جان والے نے سارے دی مغفرت ہو جائے پر شرط ہے تسی سارے نے توجہ دے نال ایک آواز دے نال کہنا ہے تمہارا
واہ واہ کرم کی ایک نظر غم پہ خدا را یا رسول اللہ سا تواڈے درد نوکراں تواڈے درد غلام جس طرح دنیا دے اندر اپنا بنایا ہے جس طرح ایتھے اپنا بنایا ہے ایتھے سینے لایا ہے کملی والے قیامت دا دن ہونا ہے اوتھے کسے نے کسے دا نہیں بننا اوتھے ماں نے اولاد تو دور جانا ہے اوتھے باپ نے اولاد دے نیڑے نہیں آنا بھائیاں نے بھائیاں نو چھڑ جانا ہے یاراں نے یاریاں بھول جانیاں نے اوتھے کسے نے کسے دا نہیں بننا کملی والے جس طرح ایتھے یاد رکھیا جے اوتھے بھی یاد رکھیا جے تائیں اسی کہنے کرم کی ایک نظر پہ خدا را رسول اللہ کیوں تمہارا تمہارا یا رسول اللہ سا تو آڑے درد نوکر غلام تے کمیاں تے کرم دی بھیک منگنے آن کملی والے کرم فرماؤ ساڑھے حالات تے کرم ہو جائے رحم ہو جائے این جی تو اس کار دے اندر برکتاں ہو جان آمن آلیاں دے کران دے اندر برکتاں ہو جان این جی میں اس بارگاہ دے اندر سلامی عرض کر رہے ہیں اور کروا رہے ہیں کہ جس بارگاہ دے اندر ہاں جی انشاءاللہ جس بارگاہ دے اندر کوئی لان آلہ تے ہوئے تے نبھائیاں جاندیاں نے ہیں جی کرم نوازیاں کیتیاں جاندیاں نے رحم کیتے جاندے نے ساتھیو آؤ سچے دل دے نال صرف اینی کے میلاد دی محفل دے اندر آنا تے آ کے چلے جانا ساڑھے دل دے اندر عشق دی شمع جڑی روشن سی مدم پہ گئی ہے کٹ ہو گئی ہے انہوں تازگی دین دی ضرورت ہے ایمیں تینہ فلسطین دے اندر مسلمانہ تے ظلم کیتا جا رہا اور ساڑھا قبلہ اول اس تے ظلم و ستم کیتا جا رہا صرف وجہ اے جان گئے نے کہ انہاں دے عشق جو نے عشق دے اندر کمی آ گئی اگر نوجوان ہوئے مسلمان ہوئے سینے دے اندر عشق رسول ہوئے میں کہنا ایک کلہ ہی کئی ہزاراں تے کافی ہوندہ ہے لیکن وجہ صرف اے باقی سب کچھ موجود ہے سینے جو عشق رسول کٹ ہو گیا جس دی وجہ تو سانو اے حالات ویکھنے پہ رہے نے تو اس واسطے ساتھیو اسی کملی والے دے گھر دے بھی غلاماں در دے بھی غلاماں اسی سرکار دی ہر نسبت دا حیا کرن آلے ہاں اللہ اکبر کبیر آخر دے اندر بھائیاں نے حکم کیتا ہے تو ذکر مولا کائنات علی المرتضی شیر خدا کرم اللہ تعالی وجہہ الکریم آپ دی بارگاہ دے اندر سلامی سرکار دے یاراں دی بارگاہ دے اندر سلامی میں کیا جناب والا ساڑھے سینہ جو عشق کمزور ہو گیا ہے عشق دی شمع نو روشن کرن دی لوڑ ہے ورنہ اسی تے اس مولا علی نو مننا لیا جڑا ایک ہاتھ نال خیبر نو مخاڑ دیندا ہے ایک ہاتھ نال خیبر نو ہلا دیندا ہے جڑا کلا کہیں کہیں لشکرہ تے کافی ہو جاوا ہے اس علی نو مننا لیا اسی تے اس علی دے در دے غلاوا جناب والا اسی اس علی دے در چو بھیک منگنے تیرل کرنے میں مرید علی دا میں مرید جڑا جڑا مرید اتھانو نرا کمل کے آکھے میں مرید علی دا میں مرید علی دا آنکھوں میرا پیشوا علی میرا پیشوا علی دا نام مل کے میرا پیشوا علی میرا پیشوا علی میرا پیشوا علی میرے پیر دا سوالی میرے پیر دا سوالی دنیا دا ہر ولی میں مرید جڑا جڑا ہے کیا بات ہے سبحان اللہ سارے نے گل کرنی آکھنا میں مرید علی دا میں مرید علی دا
سوالی دنیا دا ہر ولی ہے میں مرید اسی اپنے بزرگوں نو مننا لیا انہاں نو یاد رکھنا لیا میں کیا جناب والا ساڑے بزرگاں نے سانو دسیا ہے کہ سرکار دی آل دا بھی نوکر بننا ہے کملی والے دی آل دے بھی ترانے گانے نے تے صاحب دا بھی نوکر بننا ہے آستانہ علیہ وڈا پن شریف دے چشم و چراغ پیر طریقت رب شریعت آل نبی اولاد علی صاحب دادا والا شان پیر سید بابا فضل حسین شاہ صاحب رحمت اللہ تعالی آپ نے سانو دسیا ہے او لوگو رب دی توحید نو بھی مننا ہے مصطفیٰ دی رسالت نو بھی مننا ہے سرکار دی آل نو بھی مننا ہے مصطفیٰ دی آل دے ہر فرد نو مننا ہے جناب والا آپ نے سانو دسیا ہے مولا علی نو سلامیاں دینیاں ہے سیدہ طیبہ طاہرہ زاہدہ سیدہ زہرا پاک نو سلامیاں دینیاں ہے مولا حسن تے حسین دا بھی نوکر تے کمی بننا ہے انہاں سانو دسیا ہے مل کے کہنا ہے کل میں دیوار سانو کل میں دیوار سانو آنکھوں ساڈا سلام ان تک جڑا نہیں بولیا انہیں بھی بولنا ہے تے ہاتھ کٹ کے ہنج کر کے کہنا ہے کل میں دیوار سانو کل میں آنو آنکھوں ساڈا سلام ہووے ساڈا واہ ساڈا سلام وے جنت دے مالکا نو جنت دے مالکا نو ساڈا سلام ہووے کل میں دیوار سانو کل میں وارسانو کنہاں نو سلامیاں دینیاں نے کہ جنہاں نو لبیا نہ پاویں پانی شکوا ذرا نہیں کیتا لبیا نہ پاویں پانی شکوا ذرا نہیں کیتا کرب دے سیدانو کرب دے سیدانو آنکھوں ساڈا سبحان اللہ ساڈا ہووے ساڈا یا رسول اللہ تواڈی آل دا ذکر پہ کرنا تے دعا کرنا مینوں لگدا ہے قبولیت دا ویلا ہے جو دعاواں نے سینے دے اندر رکھ لو پوری توجہ دے نال مدینے وا تصور جمالو سونیا اسی تواڈی آل دے ترانے پہ گانے تے تواڈے کول کرم دی بھیک منگنی ہے اج خالی جوڑیاں لے کے آئے بھر کے جانا ہے یا رسول اللہ جتنے بھی اولاد نے اللہ ساریاں نو اولاد دے دے الہ العالمین جنہ کرو بیٹیاں نے انہاں نو بیٹے عطا کر دے میرے مولا بیماراں نو شفا دے دے اللہ بیماراں نو شفا دے دے قرضداراں دے قرض ادا ہو جاون بے روزگاراں نو رزق مل جائے پوری توجہ دے نال نظراں نو جھکا کے مل کے کہنا کل میں دیوار سانو کل میں نو ساڈا سلام اے ساڈا ہووے ساڈا وے جنت دے مالکا نو آنکھوں ساڈا وے کل میں دے ہویا نے جیڑیاں بھی کرب دی ریت ہوتے ہویا نے جیڑیاں بھی کرب دی ریت ہوتے اونا تلاوتانو
ساڈا وے ساڈا سلام اے جنت دے مالکانو ساڈا ہووے کنڈ میرے سانو کنڈ میرے آسان آلیاں وڈا پن شریف نے سجادہ نشین پیرے طریقت راور شریعت پیر سائیں مختار حسین شاہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آپ کو چھوڑے پاکے ٹر گئے لیں آپ دا وصال ہو گیا ہے میں گواہی دینا ہاں انہاں نال کو ملاقات ہوئی ہے ایک واری ملے آواں ایک واری انج ملے نے دوجی واری خواب دے اندر آ کے ملے نے خواب دے اندر جدو آئے نے نا انہوں میں ساتھیاں نو دسے آئے ایک دن جناب والا ایتھے آیا ہے میں کیا حضور میرے کول بھی آیا جے انہاں دے کتنے مرید نے صبح ویلے میں کیا ہے مدرسے دے اندر تشریف لے آوے آجے شام دا ویلا ہو جائے جان لگے نے بھائی ظہیر نو آندے نے سارے لو ہو لے آئے پر کاری ہوری رہ گئے نے انہاں اگلی واری ہونا ہے اگلی واری آپے تے نہیں آئے چلے گئے نے پر خواب دے اندر آ کے حق ادا کر گئے نے میں کیا جناب والا خواب دے اندر آپ آئے تے کس طرح آئے آپ بھی نے آپ دے نال ڈھیر بڑے سنگی ساتھی نے آپ کسی کار میں پھلتے جا رہے نے میں نو بالکل گلہ یاد نے اکثر خواباں پھل جانیاں نے لیکن اے یاد ہے اکثر خواباں پھلنیاں نے آپ نے میرا بازو پکڑیا ہویا ہے بازو پکڑ کے میں نو نال نال ٹوری جاندے نے نال نال ٹوری جاندے نے میں عرض پیا کرنا حضور اس پنڈ دے اندر میرے بڑے مخالف ہو گئے نے بندے بڑے طنز کر دینے میں نو اجر گل یاد ہے میں گواہی پیا دینا آپ نے میں نو کیا سی قاری صاحب گھبرانا نہیں سب کچھ ٹھیک ہو جانا ہے سب کچھ ٹھیک ہو جانا ہے پھر میں نو بازو تو پکڑ کے ایک محفل دے اندر لے کے گئے نے اٹھے جا کے ایک کرسی لگی ہوئی ہے آپ بیٹھے نے میں تھلے بیٹھا ہاں ایک واری بہ کے دوبارہ اٹھ گئے نے آدھے نے ایک کرسی اور لے آؤ جتھے میں بیٹھا ہے اتھے ہی قاری صاحب بیٹھا ہے اے میں نو خواب آیا ہے وڈے پنڈالے اے سائیں مختار شاہ صاحب اینا دے بارے میں کہنا بڑے چنگے بنلے سی او لوگو چنگا وہی ہوندہ ہے جڑا باپ دی پگ نو سنبھال کے رکھ دائے تے انہوں نے سنبھال کے رکھی ہے انہوں نے عقیدہ سنبھال کے رکھی ہے گل سنبھال کے رکھی ہے عقیدہ کی ہے وڈے پنڈالے اپنے مریدوں نو عقیدہ کی دے میں نے عقیدہ دے میں نے تے آنے نے او چھاڑے مگانا لے سرکار دے بلکہ رب دی توحید نو بھی مننا ہے مصطفیٰ دی رسالت نو بھی مننا ہے آل دا بھی غلام بننا ہے صحابہ دا بھی نوکر بننا ہے آپ کہندے کی نے اونا دی الفاظ نے تے جملے میں عرض کر رہے ہاں سبق اونا دا شیران دی صورت دی اندر میں عرض کر رہے ہاں وڈے پنڈ دا تے باقی ساڑھے سارے اسلاف دا اے سبق ہے او آندے نے ساڑھے مننا لے او پڑھو یار نبی دے آدھا بن یار سب نے کہنا ہے جڑا اندروں سچا تے سچا بیٹھا ہے مل کے آکھے وان یار واہ واہ وان یار یاراں دا وان یار نبی دے اوے وان جا وان یار آندا وان یار میں کہنا مختار شاہ صاحب ہوں ایتھے نہیں ہونا آپ ٹر گئے نے میاں صاحب فرما دے نے ٹر گئے نے دلدار دلانے آتے وطنوں چک مہارا بستی نظری آوے کنڈ دیتی
دیارا انہاں آپ تے نہیں آنا لیکن انہاں دا درس زندہ ہے انہاں دا پیغام زندہ ہے وہ پیغام دے کے کہنے بانے یار آدھا بانے یار تے سچا مرید ہوندا ہے جڑا پیر دا درس نہ بھلے پیراں نال تے بڑا پیار ہے انہاں دے درس نال بھی پیار کرنا ہے انہاں دیاں گلاں تے سبق بھی یاد رکھنے نے انہاں سبق دتے نے او چلے او بنو یار نبی دے آدھا بن یار دا بن یار نبی دے ناداؤ کہندے ہوندے آئے انہاں دے یار بن جاؤ اس ابو بکر دا یار بن جاؤ جدا یار علی ہے جدا یار علی ہے میں کیا ہے تے وانڈی بڑی با کمال ہے اسی انہاں دوہاں دے بھی غلام جنہ وال نبی دولہ بن کے گیا ہے انہاں دوہاں دے بھی غلام جڑے نبی وال دولے بن کے آئے نے جی کمال وانڈے نا ایک کمال وانڈے جنہ وال نبی گیا انہاں دے بھی غلام جڑے نبی دے وال آئے حضرت مولا ابو بکر آپ دی بیٹی مصطفیٰ دے کارے حضرت عمر دی بیٹی مصطفیٰ دے کارے سرکار دیاں دو بیٹیاں عثمان دے کارنے مصطفیٰ دی ایک بیٹی حضرت سیدہ طیبہ طاہرہ زاہدہ صادقہ سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہ آپ مولا علی دے کارنے اسی ساریاں نو مننے تے سبق دینے تمہیں بانے یار نادا بانے یار میرا خیال ہے تسی جاگ پہ ہو تقریر شروع کر لوی آکھو بانے یار آدھا بانے یار ایکو واری کہنا ہے میں کس یاری دی گل پیا کرنا ماں کس یاری دی گل پیا کرنا اے دنیا دے یار اے پیار کرنا لے اے دنیا جو چھڑ جان گے جنہیں ایتھے نہ چھڑیا کاخری ویلا ہونا ہے انہوں نے قبر تے مٹی پانی ہے مٹی پا کے چھڑ ہونا ہے اور لوگوں قبر دے اندر نال کو نہیں جانا مزار دے اندر نال کو نہیں جانا میں کملی والے دے انہاں یاراں دی گل پیا کرنا ماں جڑے حضر دے اندر بھی نال آئے سفر دے اندر بھی نال آئے اور غار دے وچ بھی نال آئے مزار دے وچ بھی نال ستے پہ نے انہاں دی گل آکھو بانے یار سبحان اللہ بانے یار دا بانے یار آدھا جے شکو بھی دے چل مدینے شکو بھی دے چل مدینے ویکھ لے جوڑ مزاراں دا بن یار نبی دے دا بن یار نبی دے یاراں دا بن یار اللہ وحدہ لا شریک میری حاضرین کو قبول فرمائے اور جو بھی ٹوٹے پوٹے الفاظ میں پیش کر سکے میرے مالک قبول فرمائے اور اللہ وحدہ لا شریک صاحبزادہ والا شان حضور پیر سائیں مختار حسین شاہ صاحب انہاں دے درجات بلند فرمائے